اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقالت طائفة، اک جیہڑی ایہناں دی جماعت ہے، اوہ آکھدی ہے، من اہل الکتاب، اہل کتاب والیاں دی، یعنی اہل کتاب والیاں وچوں اک جماعت ہے کہ آکھدے نیں اپنیاں نوں، آمنوا، تسی ایمان لے آؤ، یعنی من جاؤ، بالذی، جو کجھ، انزل، نازل کیتا گیا، علی الذین، انہاں لوکاں تے، آمنوا، جیہڑے ایمان لے کے آئے، یعنی مسلماناں تے، وجہ النہار، دن دے پہلے حصے چ، یعنی صبح دے ٹائم تے، واکفروا، اور منکر ہو جاؤ، یعنی انکار کر دیو، آخرہ، دن دے آخری حصے، یعنی شام نوں، لعلہم، شاید اوہ، یرجعون، پھر جان۔ یعنی ایتھے اللہ تعالیٰ دی ذات یہود دی مکاری دسدے پئے اللہ تعالیٰ کہ ایہہ اپنے بندے جیہڑے عام بندے نیں، جس طرح علماء، کہ تسی جیہڑا نا اوہ ایمان لے آؤ قرآن پاک تے، صبح دے حصے چ لے آؤ، اسلام وچ داخل ہو جاؤ تے شام نوں انکار کر دیو، تاکہ اوہ بدظن ہو جان، یعنی انہاں دے دل وچ ایہہ گل آوے، تسی باقی ایہہ مشہور کرو بھئی اسی لے کے آئے آں ایمان، لیکن سانوں کوئی اسلام وچ کوئی خاص گل نظر نہیں آئی، اس وجہ نال اسی چھوڑ دتا۔ اگر ایہدے وچ کوئی اچھی گل ہوندی تے اسی نہ چھوڑدے۔ یعنی دوسرے جیہڑے بندے نیں انہاں نوں بدظن کرنے واسطے، جنہاں دے دل وچ تھوڑی طلب ہے، جیہڑے ایہہ مسلمان نہیں ہوئے ہونا چاہندے، یا جیہڑے نویں نویں مسلمان ہوئے نیں، انہاں نوں بدظن کرنے واسطے، متنفر کرنے واسطے، دور کرنے واسطے نا اسلام توں، تے انہاں ایہہ ٹرک کیتا بھئی تسی اس طرح کرو نا، صبح لے آؤ، شام نوں انکار کر کے آکھو بھئی سانوں کوئی خاص نہیں لگا، سانوں کوئی خاص ایہدے چ کوئی چیز نظر نہیں آئی۔ ولا تؤمنوا، اور نہ منو تسی، یعنی اپنے علماء جیہڑے نیں عام بندیاں نوں آکھدے کہ تسی نہ منیو، الا، سوائے، لمن تبع، اس دی جیہڑا پیروی کردا، دینکم، تہاڈے دین دی پیروی کردا۔ یعنی جیہڑے یہودی نیں، انہاں نوں اوہ آکھدے نیں کہ صرف یہودیاں دی گل منیو، جیہڑی اگر کوئی تہانوں دین دے بارے چ کوئی گل اپنی دسدے نیں تے ہور کسے دی گل نہ منیو تسی۔ قل، فرما دیو، یعنی اللہ تعالیٰ نبی پاک نوں فرماندے نیں کہ کہہ دیو، ان الہدیٰ، بے شک ہدایت، ہدی اللہ، ایہہ جیہڑی اللہ تعالیٰ دی ہدایت ہے، یعنی جیہڑا اللہ نے سدھا راستہ دسیا، اوہ ہی سدھا راستہ ہے۔ یؤتیٰ، دیا گیا، احد مثل ما اوتیتم، جو دتا گیا تہانوں، یحاجوکم، اور حجت قائم کرن گے، عند ربکم، تہاڈے رب دے سامنے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہدے وچ ایہہ دسیا جا رہیا کہ جیہڑے یہودی نیں ساریاں بندیاں نوں سمجھاندے نیں، جس طرح اج کل مختلف فرقے بنے نیں ساڈے اسلام وچ وی، اور ہر فرقہ اپنے بندیاں نوں سمجھاندا ہے کہ دوسرے دی گل نہیں سننی۔ کوئی صحیح گل وی کردا نا، تاں وی آکھدے نہیں، اوہ تے فلانی فرقے دا نا، تاں ایہہ گل پیا کردا۔ اوہ اسے طرح اسی انہاں یہودیاں دی تک لو، اسی پچھے چلنے آں پئے، مسلمان وی اوہی کم کردے نیں پئے۔ جیہڑے علماء ہے نا، تے جیہڑے عام بندے نا، انہاں نوں آکھدے ہوندے بھئی تسی تن چیزاں انہاں نوں سمجھاندے۔ پہلی گل ایہہ کہ تسی اپنے دین دے مننے والیاں توں علاوہ کسے ہور دی گل نہیں مننی، تسی صرف یہودیاں دی گل مننی ہے، جیہڑی اوہ تہانوں آکھن نا دین دے معاملے چ، تے صرف تسی اوہدے تے یقین کرنا۔ دوسری گل ہے کہ جیہڑے وی ایہہ، اس گل دا تسی یقین رکھو کہ اللہ تعالیٰ نے جتنے وی نا انعامات رکھے نا، کسے ہور قوم نوں نہیں اللہ تعالیٰ نے دتے جیہڑے تہانوں دتے۔ اور ایہہ تسی فیر تیسری گل انہاں نے آکھیا، بالکل مطمئن رہو، قیامت والے دن تہاڈے خلاف کوئی وی کوئی حجت نہیں قائم کر سکن لگا خلاف، تسی سرخرو ہووو گے۔ تے اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں ایہدے وچ جواب وچ کہ ایہہ جیہڑے حیلے بہانے نا، انہاں دا کوئی وی اوتھے جیہڑا نا قیامت والے دن تہاڈے کوئی کم نہیں آونے۔ اس آیت واضح ہو گیا کیونکہ ہدایت اللہ تعالیٰ دے اختیار وچ ہے اور اوہ جنوں چاہے ہدایت دے۔ تہاڈے ایہہ حیلے جیہڑے نا، اوہ رکاوٹ نہیں بن سکدے۔ قل، فرما دیو، ان الفضل، بے شک فضل، بید اللہ، اللہ تعالیٰ دے ہتھ وچ ہے۔ یؤتیہ، اوہ دیندا ہے، من یشاء، جنوں چاہندا ہے۔ واللہ، اور اللہ، واسع، وسعت والا ہے، علیم، جاننے والا ہے۔ یعنی ایتھے نبوت دی گل ہو رہی ہے، کیونکہ یہودی جیہڑا نا سمجھدے نبوت ہے نا، ایہہ صرف اسحاق علیہ السلام دے جیہڑے نا اولاد وچوں، یعنی بنی اسرائیل وچوں ہی ہے۔ تے اللہ تعالیٰ انہاں نوں جواب دیندے نیں کہ نبوت کسے دی ذاتی جاگیر نہیں ہے، بلکہ اللہ تعالیٰ دا فضل ہے۔ اور اوہ حکیم اور علیم ہے، یعنی حکمت والا ہے اور جاننے والا ہے کہ ایہہ دا جیہڑے بھار ہے، وزن ہے، ایہہ کون اس دا اہل ہے، کون اس قابل ہے کہ جیہڑا اس نوں اٹھا سکدا ہے۔ تے اسے نوں ہی اللہ تعالیٰ دی ذات جیہڑا اس دے نال سرفراز فرماندی۔ جیہڑا یہودیاں دا ایہہ دعویٰ ہے نا کہ نبوت جیہڑا حضرت اسحاق علیہ السلام دی میراث ہے اور بنی اسماعیل وچ ایہدا کوئی نبی نہیں آ سکدا، تے ایہہ انہاں دا دعویٰ بالکل غلط ہے، کیونکہ انہاں نے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا انکار اسے وجہ نال کیتا کیونکہ اوہ بنی اسماعیل وچوں سی۔ آکھدے سی کہ بنی اسماعیل وچ کوئی نبی نہیں آ سکدا۔ یختص، اوہ خاص کر لیندا، برحمتہ، اپنی رحمت نال، من یشاء، جنوں چاہندا۔ واللہ، اور اللہ، ذو الفضل العظیم، بڑے فضل والا اور عظمت والا۔ اللہ تعالیٰ دے اختیار وچ، اللہ جنوں چاہے اپنی رحمت واسطے خاص کر لے، جنوں چاہے نبوت واسطے خاص کر لے، تے تہاڈا اوتھے کوئی عمل دخل نہیں ہے۔ من اہل الکتاب، اور اہل کتاب وچ ایسے لوگ وی ہن، من، جو، ان تأمنہ، انہاں کول اگر تسی امانت رکھو نا، بقنطار یؤدہ الیک، اگر ڈھیر سارا مال، یعنی چوکھا سارا مال ہووے، ڈھیر لگیا ہووے، تے اوہ وی تہانوں واپس کر دین۔ یعنی ایتھے دسیا جا رہیا کہ سارے اک جیہے نہیں ہے، کجھ اچھے لوک وی ہے۔ پہاڑ جتنا نے ڈھیر سارا مال انہاں کول امانت دے طور تے رکھو، تے اوہ وی تہانوں واپس کرن گے۔ ومنہم، اور انہاں وچوں، من، جو، ان تأمنہ، اگر تسی انہاں کول امانت رکھو، بدینار، دینار، لا یؤدہ، تے اوہ تہانوں واپس نہیں کرن دے۔ یعنی اس طرح دے وی ہن، ڈھیر رکھو گے تے اوہ وی واپس کر دین گے، لیکن اس طرح دے وی ہن جیہڑے 1 دینار رکھو گے تے اوہ وی واپس نہیں کرن دے۔ الیک، تہانوں، الا، سوائے، ما دمت علیہ قائما، سوائے اس توں کہ تسی انہاں دے سرے تے کھلوتے رہو۔ اوہ تہانوں واپس کرن گے، موقع نہ ملے، کدے وی تہانوں 1 دینار وی نہیں واپس کرن لگے۔ ذلک بأنہم، ایہہ اس واسطے ہے کہ، قالوا، آکھدن، لیس، نہیں، علینا، ساڈے تے، امیین، یعنی ان پڑھاں دے بارے، سبیل، کوئی الزام۔ یقولون، اور اوہ آکھدن، علی اللہ، اللہ تعالیٰ تے، الکذب، جھوٹ، وہم یعلمون، اور اوہ جاندے نیں۔ یہودی جیہڑے عالم ہن، انہاں دا اک عجیب ہی برتاؤ ہویا مسلماناں نال نا، عجیب قسم دا۔ خرید و فروخت کردیاں دھوکا دیندے، وعدہ کر کے پھر جاندے، امانت کرنے توں باز نہیں آندے۔ کیتی جاندی تے بجائے شرمندہ ہونے دے آکھدے، ساڈیاں کتاباں وچ تے انہاں بے علماں دے مال نوں خرد برد کرنے دی اجازت ہے۔ تے اللہ تعالیٰ فرماندا ہے، انہاں دا کہنا بالکل غلط ہے۔ ایہہ تورات اور حضرت موسیٰ تے بہت وڈا بہتان ہے کہ جیہڑا ایہہ آکھدے نیں کہ سانوں انہاں مال دے بارے چ کوئی پچھ گچھ نہیں ہونی۔ تے سانوں پتہ چلدا ہے کہ کسے نال وی اسی معاملہ کریے، چاہے اوہ مسلمان ہووے، کافر ہووے، نیک ہووے، بد ہووے، اپنا ہووے، بیگانہ ہووے، ایہدے نال دیانتداری اور راست بازی دا معاملہ کرنا چاہیدا ہے۔ ایتھے وی کئی لوک ہن جاں ملکاں وچ یا اگے پچھے گل سمجھانے دی کوشش کردے نیں، تے کیہڑا کوئی انہاں جائز ہے انہاں نوں دھوکا دینا؟ نہیں، اللہ تعالیٰ دی ذات ہر مسلمان نوں ایہہ ہی حکم دیندے نیں کہ انصاف نال، دیانتداری نال اور راست بازی نال معاملہ کرنا اپنا، چاہے اوہ اگے کوئی وی ہے۔ کسے دا کفر یا فسق، یعنی کسے دا تسی جیہڑا فریب اور دھوکا کرنا ہے، اوہ تسی گنہگار ہونا ہے، اوہدا تسی حساب کتاب دینا ہے، اگلا بندہ بھاویں جیہڑا وی ہے۔ بلیٰ، کیوں نہیں، من اوفیٰ، جیہڑا پورا کرے، بعہدہ، اپنے اقرار نوں، اپنے وعدے نوں، واتقیٰ، اور پرہیزگار ہووے، فإن اللہ، تے بے شک اللہ تعالیٰ، یحب المتقین، دوست رکھدا ہے پرہیزگاراں نوں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، ایہدے کوئی شک نہیں، جیہڑا وی بندہ جیہڑا اپنا وعدہ پورا کردا ہے، اللہ تعالیٰ توں ڈردا رہندا ہے، تے اللہ تعالیٰ متقین نوں اپنا دوست رکھدا ہے۔ ان الذین، بے شک اوہ لوگ جیہڑے، یشترون، خریدن، حاصل کردے، بعہد اللہ، اللہ تعالیٰ دے اقرار توں، وایمانہم، اور اپنیاں قسماں توں، ثمنا قلیلا، تھوڑی رقم، اولئک، ایہی لوک ہن، لا خلاق، نہیں حصہ، لہم، انہاں دا، فی الآخرۃ، آخرت وچ، ولا یکلمہم اللہ، اور نہ اللہ انہاں نال کلام کرن گے، ولا ینظر، اور نہ ہی نظر کرم کرن گے، الیہم، انہاں دی طرف، یوم القیامۃ، قیامت دے دن، ولا یزکیہم، اور نہ ہی پاک کرن گے انہاں نوں، ولہم، اور انہاں واسطے، عذاب الیم، دردناک عذاب ہے۔ کبیرہ گناہاں دی فہرست بہت طویل ہے، بہت لمبی ہے، لیکن ایہدے وچ عہد شکنی تے وعدہ خلافی جیہڑی ہے نا، اوہدے تے جیہڑی سزا مقرر کیتی گئی ہے، اوہ کسے دوسرے گناہ تے نہیں تے مقرر کیتی گئی، تجویز کیتی گئی۔ عہد شکنیاں دیاں سزاواں دا ایتھے ذکر ہے۔ سب توں پہلے کہ آخرت دیاں نعمتاں توں اوہ بندہ محروم ہو جاندا ہے جیہڑا عہد شکنی کردا ہے۔ رحمان اور رحیم خدا اس نال گل کرنا وی گوارا نہیں کرن دے، یعنی قیامت والے دن نظر رحمت توں محروم رہے گا۔ علاوہ اوہنوں دردناک عذاب وی دتا جائے گا۔ اور کوئی ایسا نہیں جیہڑا انہاں سزاواں نوں برداشت کرنے دی طاقت رکھدا ہووے۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ارشاد گرامی وی سن لو کہ منافق دیاں تن نشانیاں، اگرچہ اوہ روزہ رکھے، نماز پڑھے، اپنے آپ نوں مسلمان خیال کرے، وقت وی اوہ گل کرے تے جھوٹ بولے۔ یعنی ایہہ اگر نماز وی پڑھدا ہے، روزہ وی رکھدا ہے، مسلمان وی اپنے آپ نوں آکھدا ہے، لیکن منافق ہووے گا اگر ایہہ تن چیزاں اوہدے چ ہونگیاں کہ جس وقت گل کرے تے جھوٹ بولے، جس وعدہ کرے تے پورا نہ کرے، اور جس وقت اس دے کول امانت رکھی جائے تے اوہدے وچ خیانت کرے۔ ویسے تے اسی منافق دے بارے چ کجھ نہیں آکھ سکدے، لیکن جیہڑیاں اللہ دے نبی نے سانوں ایہہ نشانیاں دسیاں نیں، تن نشانیاں۔ ان، اور بے شک، منہم، انہاں وچوں، یعنی اہل کتاب نے، فریقا یلوون، کہ اک فریق ہے مروڑدے نیں، السنتہم، اپنیاں زباناں نوں، بالکتاب، کتاب وچ، لتحسبوہ، تاکہ تسی سمجھو، من الکتاب، وی اوہ کتاب وچوں، وما ھو من الکتاب، اور حالانکہ اوہ کتاب وچوں نہیں، ویقولون، اور آکھدے نیں، ھو، طرفوں ہے، وما ھو من عند اللہ، اور اللہ دی طرفوں نہیں ہوندا، ویقولون، اور اوہ بولدے نیں، علی اللہ، اللہ تعالیٰ تے، الکذب، جھوٹ، وھم یعلمون، اور اوہ جاندے نیں۔ یعنی ایتھے دسیا جا رہیا ہے کہ یلوون دا مطلب ہوندا ہے کہ کسے وی کلام یا لفظ نوں اس طرح رد و بدل کر کے بیان کرنا کہ اوہدا مفہوم بدل جائے، یا ایسی تشریح کرنا جس دا اس کلام نال دور دور تک کوئی واسطہ نہ ہووے۔ تے جیہڑے یہودی علماء ہن، انہاں دا ایہہ طریقہ شیوہ آہیا کہ تورات دیاں جنہاں آیتاں وچ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ذکر ہوندا ہے نا، انہاں نوں ایسے لب و لہجے وچ پڑھدے ہیں نا کہ مطلب بگڑ جاندا ہے یا الفاظ دے اعراب نوں بدلی، یعنی زیر زبر پیش نوں رد و بدل کر دیندے ہیں کہ اس طرح کر کے مروڑ کے پڑھدے ہیں کتاب کہ لگدا ہے ایہہ کہ کتاب پڑھدے ہیں بھئی اپنی، یعنی تورات، لیکن اوہ کتاب دا حصہ نہیں ہوندا۔ ما کان لبشر، اور نہیں ہے کسے آدمی واسطے، ان یؤتیہ اللہ، کہ اللہ عطا کرے اوہنوں، الکتاب، کتاب، والحکمۃ، اور حکمت، والنبوۃ، اور نبوت، ثم یقول، اوہ آکھے، للناس، لوکاں نوں، کونوا، ہو جاؤ، عبادا لی، میرے بندے، من دون اللہ، اللہ توں سوا، یعنی اللہ دی بجائے میرے بندے بن جاؤ۔ ولکن کونوا، تسی ہو جاؤ، ربانیین، اللہ والے، بما، اس واسطے، کنتم، تسی سکھاندے ہو، تعلمون الکتاب، کتاب نوں، تسی جیہڑا کتاب سکھاندے ہو، وبما، اور اس واسطے، کنتم تدرسون، تسی پڑھدے ہو کتاب نوں۔ یعنی اللہ تعالیٰ دی ذات، ایتھے عیسائیاں دے بارے چ دسیا جا رہیا کہ اللہ تعالیٰ دی ذات انہاں نوں آکھدے نیں کہ کسے وی نبی واسطے ایہہ جائز نہیں ہے کہ حکمت اور نبوت دے تے اوہ لوکاں نوں ایہہ آکھے، اوہدی ایہہ شان ہی نہیں ہے کہ اوہ ایہہ بندیاں نوں آکھے۔ جائز تے ناجائز تے دور دی گل ہے نا، شایان شان ہی نہیں ایہہ گل کہ اوہ بندیاں نوں ایہہ آکھے کہ تسی جو اللہ دی بجائے میرے بندے بن جاؤ۔ جیہڑے نیں انہاں دا تاں کم ہی ہے کہ توحید دی دعوت دینا، رب دی طرف بلانا۔ اوہ تے تہانوں ایہی آکھن گے کہ اللہ والے ہو جاؤ۔ مقصد ایہہ ہے کہ اہل کتاب کول کتاب موجود ہے، اوہدے معنی اور مطالب نوں خوب جاندے نیں اور خود وی پڑھدے نیں اور دوسریاں نوں پڑھاندے وی نیں، لیکن فیر وی جیہڑا ہدایت حاصل نہیں کیتی، خود ہدایت حاصل نہیں کیتی اور توحید دی نعمت توں محروم ہو، تے اس درس اور تدریس دا کوئی فائدہ نہیں۔ ولا یأمرکم، اور نہ حکم دے گا تہانوں، ان تتخذوا، کہ تسی ٹھہراؤ، الملائکۃ، فرشتے، والنبیین، اور نبی، اربابا، پروردگار۔ اور اوہ نبی کدے وی تہانوں اس چیز دا حکم نہیں دین لگا کہ تسی فرشتیاں نوں تے نبیاں نوں پروردگار بنا لو، معبود بنا لو۔ ایأمرکم، کیا اوہ تہانوں اس چیز دا حکم دے گا، بالکفر، کفر دا، بعد، اس توں بعد، اذ انتم مسلمون، تسی مسلمان ہو گئے، فرمانبردار ہو گئے، ایمان والے ہو گئے۔ نبی کس طرح تہانوں، انہاں دا تاں کم ہی نبیاں دا ہے دین دی دعوت دینا۔ تے اوہ دین دی دعوت جس ویلے دے کے تے تسی مسلمان ہو گئے، اوہ کس طرح تہانوں آکھ سکدا کہ تسی ایہہ کرو کہ تسی فرشتیاں نوں، نبیاں نوں پروردگار بنا لو؟ ایہہ ہو ہی نہیں سکدا۔ علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔